ماں اولاد اوکھی پال دیے، اللہ اس رشتے دا بدل ہی نہیں بنایا۔ ماں جی ماں ویکھنا ہے کسے نہیں ویکھنا، جی ماں ہاں نہ لانا ہے کائنات کسے نہیں لانا، جی ماں اڑی کر دیے پتر ادھی رات تھی گھر نہیں آیا، ماں بیٹھی آئے کر کے رومنا لیا تے جے ماں مر جاوے اسمت ویکھے ہے گھنٹا گھنٹا بھی بوا کھڑکے اندر آندن، آئے کر کے رونا لیا مانگ دعا شالو ماں نہ مرے جہدیاں دھیاں چھوٹیاں ہوئے۔ کدی علی بادشاہ میں ایک اور دعا منگدا، میرا اللہ جنہ دی ماواں حیات، میرا اللہ انہاں صحت عطا فرما، جنہاں دے والد حیات صحت و زندگی عطا فرما، خدمت کیتی کرو اے ماں جیسی ہستی جنہاں دی ٹر گئی انہاں دے تو پوچھو میسر ہون تے روز پیر چم کے گھر گیا کر، گھروں نکلیا تا پیر چم کے نکلیا کر، تے جنہاں دیاں ٹر گئی انہاں دے کان بھی دعا منگدا شہزادی دے دامن مولا نہ ماما نو جگہ عطا کرے، رسول اللہ دی کچاری وچ تواڈے بزرگاں نو مولا جگہ عطا کرے، انشاءاللہ ماں نہ مرے، جنہاں دی ماما پردہ کر گئی ہیں دعا میں کر دیتی ہے تواڈی ماما نو، ہن ایک لفظ آکھنا چاہنا او دے یاد کرو جدا ماں ٹری آئی، تسی بھی کرو میں بھی کراں، ویسے یاد نہیں کرنا پوندا، اکھاں وش پوندیاں ہیں۔